اے اکھ اگر اللہ تو ڈرن والی ہوئے نا اس اکھ دے وچوں خوف خدا دے نال ایک قطرہ پانی دا نکل آئے نا او جہنم دی اگ جنوں پوری دنیا دے سمندر نہیں بجھا سکدے جنوں پوری دنیا دی مٹی ختم نہیں کر سکدی جنوں تیز ہواواں ختم نہیں کر سکدیاں جنوں بارشاں تے جناب طوفان ختم نہیں کر سکدے اگر تیری اکھ یا والی بن جائے اگر تیری اکھ رب تو ڈرن والی بن جائے اس اکھ وچوں ایک جڑا آنسو پانی دا قطرہ بن کے نکلدا ہے اللہ کہندے نے میں دے نال جہنم دی اگ ٹھنڈیاں کر دینا وا اگر تے انج اکھ تو کام لے آئی تے سونے ہم بڑا چنگا رہ گیا ہے تے اگر اس اکھ تو بے حیائی دے کام لیندا رہیا ہے اس اکھ نال تو گندی ویڈیو تے گندے لٹریچر ویکھدا رہیا ہے اس اکھ نال تو لوکاں دیاں تیاں بہناں دیاں جناب اللہ اکبر عزتاں تکدا رہیا ہے تے یاد رکھی پھر حضرات محترم اکھ اللہ تعالیٰ نو ایڈی بری لگ دیئے ایڈی نجس لگ دیئے ایڈی غلط لگ دیئے اللہ تعالیٰ نو اکھ کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی اکھ اللہ اکبر کسے مسلمان دے کسے دوسرے انسان دے گھر نو گندی نظر نال ویکھے دیوار تو چانک کے ویکھے فرمایا ان دی اکھ پھوڑ دیتی جائے شریعت دی اندر ایسی اکھ دی کوئی اہمیت نہیں کوئی قدر و قیمت نہیں اپنیاں اکھاں دا خیال کریا کر آج دن رات بے حیائی دیاں پوسٹاں تے بے حیائی دیاں چیزاں ویکھی جانا ہے ویر کدی سوچی آئی اے جڑے ساڑے لوگ کہندے نے مولانا آج میرا نماز وچ دل ہی نہیں لگدا آج دین دے کم کرنے چ میرا دل ہی نہیں کردا پتہ ہے کادے لئی کیونکہ اس موبائل دے ذریعے دن رات اسی فحاشی ویکھی جانے ہاں دن رات اسی جناب اللہ اکبر حضرات محترم بے حیائی تکی جانے ہاں نچن والیاں بیبیاں گان والیاں بیبیاں دن رات فحاشی گزاری جانے ہاں اللہ اکبر ویر جی اے نحوست ہے جو تیرا نماز پڑھن دل نہیں کردا چونکہ بے حیا بندے نال میرا رب نفرت کردا ہے تے بے حیا بندے نو اللہ نیکی دی توفیق نہیں دیندا لہذا اپنی اکھ نو پاک کر لے چل پچھلا سال تے گزر گیا اگلا سال ہی چنگا بنا لئیے آن والا وقت ہی چنگا بنا لئیے اس اکھ نو اچھا بنا اللہ اکبر احتساب کریے احتساب محاسبہ کریے اپنی اکھ نو اچھا بنائیے اللہ اکبر دے بڑے نقصان جے امام سفیان ثوری رحمہ اللہ حضرات محترم فرماتے ہیں ایک دن میں بازار کھڑا ہویا سی تے انج کر کے ایک عورت سامنے گزری اس عورت نے بڑا بےہودہ اور فٹنگ والا لباس پایا سی آتے نے میری دے تے نظر پہ گئی شیطان نے ورگڑایا میں انہوں بار بار ویکھیا بار بار تکیا تے نقصان کی ہویا آتے نے 6 مہینے تک اللہ نے میں نماز تہجد دی توفیق ہی نہیں دیتی ایک مرتبہ بازار اندر ایک عورت نو گندے لباس اندر ویکھیا انہوں تک دے رہے انہوں ویندے رہے 6 مہینے تک تہجد دی نماز دی اللہ تعالی نے توفیق نہیں دیتی تے جڑے بندے نے ماشاءاللہ شام نو موبائل ویکھنا شروع کرنا ہے تے صبح 4 بجے تک بےہودگی ویکھنی ہے انہیں کتھوں فجر پڑھنی انہیں کتھوں نماز دی پابندی کرنی میرے مسلمان بھائیو اپنا محاسبہ کر لو اے اکھاں اللہ دی نعمت نے اللہ نے حساب لینا جے انہاں اکھاں نو پاکیزہ بناؤ